بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم دوستو. دوستو دو جانوراں دی تہاڈے واسطے ویڈیو لے کے حاضر ہوئے ہیں. دوستو اج اے گاواں دوستو دو نویاں آئیاں سن تے ایک انہاں وچوں گاں دوستو ویکھ گئی اے جڑی تہاڈے سامنے جا رہی ہے لال جے رنگ دی گاں سنگھ والی گاں اے فروخت ہو گئی دوستو منڈی باول دین دے گوندل نے وہ اے گاں لے گئے نے اللہ انہاں دے نصیب کرے تے دوسری او جڑی گاں جے لاکھی جا رہی ہے اے دے نال جڑی لاکھی گاں سی دوجا سوا سونا لمبے تھن والی وڈے چڈے والی وہ گاں ہے وے سارے کو موجود ہے. یہ گاں فروخت ہو گئی 182,000 کی. دوستو یہ گاں گئی ہے گاں مالک آ کے لے گئے. اللہ انہیں نصیب کرے چونی پیڑی چگنی دے جی. اللہ انہوں نے واسطے فائدہ مند ثابت ہوئے تو اچھی نکلے اللہ کرے انہوں واسطے. تو باقی گلیں ہوں دوستو نصیب دیاں تو انشاءاللہ تہانوں جانور پسند آتے ہون دے دوستو. تے اگر دو دوسری گاں کسی نے دل لگتی ہوئے تو رابطہ دوست کر سکتا ہے. وہ دے تو علاوہ دوستو دو اور گاں آئی ہیں ٹھیک ہے جی. وہ بھی میں کچھ تھوڑی بولی تصویر آئی ہیں میرے کو میں انشاءاللہ نال ایڈ کر دیا. اج اور ویلے نہیں سن اتنا ٹائم نہیں سن نے کہ پکچر ویڈیو بنا دے یا اس طرح تفصیل نال. تے ایک ہے گاں جی سفید. یہ گاں دوستو یہ بھی سونے والی گاں ماشاء اللہ بہت چڈے والی بہت لباس والی بہت سونا جانور ہے بہت سونا تھن چڈا سو دوستو. تو اگر کسی بھائی نو پسند ہوئے کسی بھائی دے مطلب دی ہوئے 2,20,000 دوستو اس گاں دی قیمت جے علی سونے والی ہے چنگے لباس والی تے بہت ونڈ والا تھن چڈا سو. باقی گلاں دوستو ساڈے تہاڈے نصیب نے. ویڈیو پتہ نہیں کل بنن دے کل بنا دے کیونکہ گاں اج ہی آئی ہیں دے گرمی بھی تھکے اور حاجی صاحب بھی تے ساری چیزاں دوستو. اچھا جانور ہے باقی گلیں نصیب دیا دوستو. ایک ہے گاں دوستو کراس گاں تے بہت آلہ بہت تھن چڈے والی گاں. دوسرا صبح گاں نے سونے والی دیہڑے 7-8 کٹ دیے بہت لباس والی تے بہت آلہ جانور ہوئے دا. تو دوستو 2,00,000 روپے اس گاں کی قیمت ہے. یہ جی کراس گاں چینے کلر گاں دوستو کالے تھن دے تے کراس گاں وڈی گاں پوڈی گاں ماشاء اللہ سونا جانور ہے سونا تھن چڈا ہوئے دسو کھلے چڈے کی گاں. تو دوستو واٹسپ ساڈے ڈسکرپشن نمبر دیتے ہوندے نے تے جس دوست جانور پسند ہو کسی سمجھ آتے ہو رابطہ کر سکتے ہو. باقی گلیں واٹسپ تے ایمو تے انشاءاللہ ہو جان دی. اگلی ویڈیو تو اجازت چاہواں دوستو. اللہ حافظ. دعاواں یاد رکھیو اپنا خیال رکھیو.